افضل ڈاروی صاحب جڑے تواڈے سامنے نعتیہ کلام پیش کر رہے سن، صرف 5 منٹ واسطے میں دعوت دیاں گا اپنے بھائی نو مولانا محمد حسیب صاحب، صرف 5 منٹ واسطے، کیونکہ اس تو بعد مولانا صاحب کا خطاب شروع ہو جائے گا، صرف 5 منٹ واسطے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے، لکھاں کروڑاں درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم قائد اعظم رہبر اعظم حضرت محمد رسول اللہ، سارے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بھائیو، بزرگو، نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی ساڈے واسطے ایک کامل نمونہ ہے۔ ان دے وچوں ایک محدثین ساڈے گزرے نے، انہاں دا ایک میں واقعہ بیان کر کے اجازت چاہنا۔ امام احمد ابن حنبل، کون امام احمد ابن حنبل نے، اوہ جنو یارو دنیا جان دی بھئیے۔ امام احمد ابن حنبل جدو جنازہ ہوندا نا تے امام صاحب دے جنازے دے نال انہیں کو لوگ آ جاندے نے، انہیں کو لوگ آ جاندے نے۔ امام صاحب نے انج کر کے حکمران دے نال ٹکر لا دیتی ہے۔ امام صاحب نے اس حکمران دے نال ٹکر کیوں لائی ہے؟ اے حکمران کہندا ہے، او امام احمد ابن حنبل، تو لوگاں نو واز نہ کرنا، اللہ دا دین نہ سنانا، تے جتنا اللہ پاک نے اپنے دین واسطے پسند کر لیا ہوئے، یارو انہاں کولوں خاموش نہیں بیٹھا جاندا نا۔ وہ اپنے دل دی بڑاس کڈن واسطے گلیاں دے اندر بھی جانا پوے چلے جاندے نے۔ انہاں لوگاں نوں اگر بازار دے اندر جانا پوے چلے جاندے نے، انہاں لوگاں نوں مارکیٹاں دے اندر جانا پوے چلے جاندے نے نا۔ انہاں نوں سینے دے پتھر کھانے پین پھر بھی چلے جاندے نے، اگر سینے چھلنی کرانے پین پھر بھی چلے جاندے نے۔ گل مختصر کراں تے امام صاحب دا ایک واقعہ سنا کے اجازت چاہنا۔ امام صاحب تے پابندی لگ جاندی ہے، امام صاحب کو اللہ دا حکم اور نبی پاک دی حدیث تو انہاں نوں پابندیاں لگ جاندیاں نے۔ امام صاحب نے حکمران نے اعلان کر دیتا کہ تو باز نہیں کرنی، کسے نو درس نہیں دینا، کسے نو نصیحت نہیں کرنی نا۔ امام صاحب دے کول ایک بچہ آ جاندا ہے جنہاں نوں علم دی تڑپ ہوے، سنیا جے واقعہ۔ امام صاحب دے کول ایک بچہ آندا ہے، آندا امام صاحب مینوں اللہ دا دین ہی سکھا دیو۔ سانوں بھی ضرورت ہے نا، زبان نہیں لا دے، ضرورت ہے نا۔ کوئی دین دی کنوں ضرورت نہیں دی، جڑے بندے نے دین نہیں سکھیا انہیں جناب سائنس دا سکھ لینا، لیکن دین دا سکھیا تے کس کارے تیری سائنس ہے؟ اور تیری ایفیسی میڈیکل کی کرے گی قبر دے اندر جدوں ماں ربو کا دا سوال ہوئے گا۔ سونا واقعہ، اے بچہ 10-12 سال دا ہے، امام صاحب کو کہندا مینوں کوئی اللہ دے دین دی گل ہی دس دیو نا۔ امام صاحب کہندے نے بیٹا میرے تے پابندیاں لگ گئیاں نے، بیٹا میرے تے پابندیاں لگ گئیاں نے نام۔ تے امام صاحب ہوئے بچہ کی کہندا نام، اے دے لفظ جڑے نے
سونے دے پانی دے نال لکھن والے نے امام صاحب نو بچہ کہندا ہے امام صاحب جی میں اللہ دا دین تا سیکھنا ہی سیکھنا ہے نام جی کیویں سیکھے گا گل تا دسنا مینوں بھی کوئی آئیڈیا ہو جائے مینوں بھی کوئی پتہ لگ جائے کو تو دین سیکھن واسطے آیا کہ کی سوچ لے کے آیا کہندا امام صاحب پورے پنڈ دے اندروں فقیر بن کے میں آٹا بھی منگاں دا پیسے بھی منگاں دا آٹا بھی منگاں دا پیسے بھی منگاں دا امام صاحب جی لیکن تھوڑے دروازے تے جدوں میں انج کر کے آن کے دستک دیواں گا تے میں تھوڑے کولوں آٹا بھی نہیں لاں گا پیسے بھی نہیں لاں گا تھوڑے کولوں درہم تے دینار نہیں لواں گا امام صاحب کہندے نے کی منگے دا پھر کہندا میں کہاں گا مینوں اللہ واسطے 3 حدیثاں سنا دیو کڈی عقل مندی اس بندے دی کہتا ہے حکمران نے پابندی تلا دیتی ہے نام انہیں جناب سختیاں تلا دیتی ہیں نام اے حکمران بندہ تھوڑے تے پابندیاں تلا سکتا ہے نا لیکن مینوں اللہ واسطے 3 حدیثاں سنا دینا اس بندے نے اس بچے نے 12-13 سال دی عمر گل دے اندر کر کے تھیلا پا لیندا منگن والا بن جاندا دروازے دروازے تے جا کے کہندا مینوں اللہ واسطے دے دیو مینوں اللہ واسطے دے دیو تے ہر ایک دروازے چ کوئی انہوں آٹا دیندا کوئی پیسے دیندا کوئی درہم دیندا کوئی دینار دیندا جدوں امام احمد ابن حنبل دے دروازے تے آن کے دستک دیندا تے امام صاحب نوں کہندا امام صاحب جی مینوں اللہ واسطے 3 حدیثاں سنا دیو انہیں 3 حدیثاں سنیاں تے سانو بھی علم دی تڑپے تے تاں یا مسجد محمدی دے اندر آیا نام اللہ دوڑا سارے دا آنا قبول فرمائے آکھو آمین سارا دا آنا اللہ پاک قبول فرمائے اچھی آکھو آمین نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ اللہ دے دین واسطے گھروں نکل پیندا ہے اس بندے واسطے آمنہ دلار علیہ السلام فرماندے نے آسمان تو اعلان ہو جاندا ہے اوے میرے فرشتوں فتیانہ دی بستی دے اندر ایک جگہ تے پروگرام ہے اے بندہ اوتھے چلیا جی اللہ جی ساڈے واسطے کی حکم ہے قرآن دی آیت دا ترجمہ بیان کر رہے ہیں اے فرشتے پوچھدے نے اللہ جی ساڈے واسطے کی حکم ہے تے فرشتے جدوں پوچھدے نے تے اللہ فرماندے نے اوے میرے فرشتوں سن لو اے میرا بندہ دین واسطے جا رہا ہے تے تسی ایندے پیراں دے تھلے اپنے نورانی فرشتیو پروشانا شروع کر دیو اللہ میرا خدا سننا سنانا عمل دی سمجھ دی توفیق عطا فرمائے وآخر دعوانا وآن الحمدللہ رب العالمین